پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ مودی حکومت مقبوضہ جموں کشمیر وچ نسل کشی دے اپنے ڈراؤنے منصوبے کو عملی جمع پہنانے دی کوشش وچ کشمیری نوجوانوں کو فرضی تصادمہ وچ مار رہی ہے۔ فسطائی بی جے پی حکومت مقبوضہ جموں کشمیر دی آبادی کو بٹھانے دے واسطے کشمیری مسلمانوں دی نسل کشی دا منصوبہ بنا رہی ہے۔ خاص طور دے اتنے دفعہ 370 اور 35A دی منسوخی دا مقصد ہی مقبوضہ جموں کشمیر دی مسلم اکثریت کو اقلیت وچ بٹھاؤن دے واسطے آخری رکاوٹ کو ختم کرنا آسا۔ نسل کشی دے متعلق عالمی تنظیم جینوسائیڈ واچ پہلا ہی نازیزم تھے متاثر بی جے پی دی ہندوتوا حکومت دے ذریعے کشمیری مسلمانوں دی نسل کشی دے حوالے نال خبر دے چکی ہے۔ جینوسائیڈ تے سربراہ سن اپنے ایک انٹرویو وچ اس گل دا اعتراف کیتا ہے کہ کشمیری مسلمان نسل کشی دے کنڈے دے اتے کھڑے ہیں اور اگر اس دا نوٹس نہ کیتا گیا تو انہاں کو اس نسل کشی دی کوئی بھی نہیں بچا سکتا۔ بھارت سن 1947 وچ مقبوضہ جموں کشمیر وچ 2.5 لاکھ تے زیادہ مسلمانوں دی نسل کشی کیتی اسی۔ مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 33 سالاں وچ صفاق بھارتی فوجیاں دے ہاتھوں 96,089 تے زیادہ کشمیریاں دا قتل عام کیتا گیا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ مسلمانوں دی منصوبہ بند نسل کشی دے خلاف عالمی سطح دے اتے سخت کارروائی کرنے دی ضرورت ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ مسلمانوں دے خلاف بدتے ہوئے مظالم اور تشدد دے معاملے کو چانے دا بہترین وقت یہی ہے۔ فاشسٹ مودی حکومت کو مقبوضہ جموں کشمیر وچ مسلمانوں دے خلاف اس دے جرائم دے واسطے قانون دے کٹہرے وچ کھڑا کرنا چاہیے۔ ہندوتوا نظریہ نہ صرف جنوبی ایشیا بلکہ پوری دنیا دے واسطے خطرہ بن گیا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ مسلمانوں دی نسل کشی روکنے دے واسطے دنیا کو عملی اقدامات کرنے دی مجھ زیادہ ضرورت ہے، ورنہ مودی اور اس دے اہلکار کشمیری مسلمانوں کو ختم کرنے دا نہ صرف منصوبہ بنا رہے ہیں بلکہ اس دے اتے عمل بھی کر رہے ہیں۔ لہٰذا عالمی سطح دے اتے اس نسل کشی مہم دا نوٹس کرنے دی بہت زیادہ ضرورت ہے، اس سے پہلا کہ بہت زیادہ دیر ہو جلے۔